نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا جس نے بھی قرآن خدا دا پڑھیا ہے جس نے بھی قرآن خدا دا پڑھیا ہے جس نے بھی قرآن خدا دا پڑھیا ہے ملیا ہے پرچار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا عرشاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے عرشاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے عرشاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے میں ہاں تابعدار مدینے والے دا میں ہاں تابعدار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا وضحا دی صورت سانو دس دیے وضحا دی صورت سانو دس دیے وضحا دی صورت سانو دس دیے سونا اے رخسار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا انگاراں تے حبشی نے اعلان کیتا انگاراں تے حبشی نے اعلان کیتا انگاراں تے حبشی نے اعلان کیتا جھکدا نہیں حبدار مدینے والے دا جھکدا نہیں حبدار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا مومن دا شہزاد عقیدہ ہوندا اے مومن دا شہزاد عقیدہ ہوندا اے مومن دا شہزاد عقیدہ ہوندا اے جنتی اے ہر یار مدینے والے دا جنتی اے ہر یار مدینے والے دا میں نوکر بس میں نوکر سرکار مدینے والے دا
نبیاں دے سردار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا